دوپہر دے ٹائم نا 12، 1 وجے آپاں ریسٹ کرساں گھنٹہ۔ تے اس توں بعد مڑ اسی کنک وڈھساں۔ وڈھیندی تاں ساڈے دھپ وچ ہے، جیویں جیویں دھپ چڑھدی گئی، اوویں سوکھی ہوندی جاندی ہے۔ ویکھ۔ تے ہتھ پیر جیہڑے ہن نا، ویکھ۔ اکڑ جاندے۔ نہیں، نہیں، تمام ویورز ویکھ رہے ہوسن بھئی ہتھ پیر جیہڑے ہن۔ اے ویکھ، منہ وی کالا، ہتھ وی کالے۔ اللہ دا شکر ہے۔ 12 وج گئے۔ 12 وج گئے؟ ہاں جی۔ چلو جتی توڑ لا لئیے۔ ادھا گھنٹہ ہور۔ ابو جی، توں آکھیا 12 وجے گھر چلساں۔ ہاں۔ ہن توں پیا آہنا ادھا گھنٹہ ہور۔ یار، اج نا ہن دھپ لگی ہے کنک نوں۔ کنک دھپ دے وچ چنگی سوکھی وڈھیندی ہے۔ آ ویکھ ہن آ۔ یار، اوہ سارے چاہ شاہ پی آئے، گھروں آ جا۔ ہاں جی۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب کر لو، تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ ہاں محمد جان، دندی گیا؟ محمد جان تے محمد فیضان داتریاں لے کے دندا کے تے آ گئے۔ چلو، منٹ مار موٹر سائیکل رکھ، چلیے یار، موسم چون ہے۔ تے ویلے نال وڈھ لئیے۔ جان، کدھر چلیا؟ ایہہ ٹریا تاں اینج جانا جیویں دفتر کسے جاؤں۔ ہاں؟ ہتھ چ کی ہے؟ داتریاں۔ تے چوتھی داتری آ، تری داتری کدھر گئی؟ ترے ہی ہے؟ اچھا، تے فیضان؟ ادھروں آ رہیا۔ چلو ٹھیک۔ ایتھوں ادھی چ ببی۔ ہیلو، ایتھوں ادھی چ۔ ایں کر کے وڈھساں، آ دھاڑ والے سانوں لئی پھڑکا لا سٹیے۔ ادوں ہی لا سٹساں۔ کنک چ اسی پہنچ آئے ہاں۔ ہن کنک دی کٹائی جیہڑا نا شروع کروں ہاں۔ محمد فیضان تے محمد ایان تے میں۔ تے انشاءاللہ اللہ ذات پاک نے ساڈی مدد کیتی تے اسی اجو ایہہ چار کنالاں جیہڑیاں نا وڈھ جساں۔ یا بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ دی برکت۔ پہلی مٹھ اتے باہر رکھیا ہے بنے دے۔ پتھر چ ہے تھوڑی جی۔ کوئی نہیں، وڈھ ہی لینی۔ ہاں؟ کوئی نہیں، وڈھ ہی لینی۔ اللہ خیر کرسی۔ کنک نوں ہتھ لا دتا۔ بسم اللہ پڑھ دتی، اللہ ذات پاک مدد کرسی۔ اللہ ذات پاک برکت پاک۔ آہو۔ تقریباً 10-15 منٹ ہو گئے نے سانوں وڈھدیاں نوں۔ ہاں جی، تے اتنے ایک وڈھ لئی۔ ہاں، ماشاءاللہ، چون آپاں ترے پتھ لائی کھڑے ہاں۔ ہاں، ایک دھاڑ آئی کھڑی۔ کدوں؟ آ ادھر۔ دھاڑ والا ٹک؟ ہاں۔ چلو فیضان تے توں این وڈھ لو۔ فیضان، ہاں جی۔ آ پچھوں باہو مائی اٹھی کے۔ اٹھی کے پچھوں آ نا۔ آؤ، آؤ، باتھ دے بوٹے کولوں۔ اے فیضان نوں آکھیا بھئی پچھے ہو جا، پچھوں ای پراں نوں دھاڑ والے کر کے وڈھ لینی۔ اے ویکھ، کنک بڑی، جیویں جیویں دھپ چڑھدی گئی نا، اک اک کم the time ہوندا ہے۔ ایہہ کنک جیہڑی نا دھپ وچ زیادہ سوکھی وڈھیندی ہے، کیوں جو وتر ہوندا ہے نا، رات نوں تریڑ پوندی تے وتر وچ اوکھی وی داتری چلدی۔ جیویں جیویں ہن دھپ چڑھی، اوویں اوویں سوکھی وڈھیسی۔ اللہ خیر سکھ رکھے، ہیں؟ وچ گھاہ تھوڑا تھوڑا۔ ہاں، تھوڑا تھوڑا ہے گھاہ وچ گند۔ ہاں، وچ بس ہے۔ تے محنت مزدوری جیہڑی نا کرنی چاہیدی۔ الکاسب حبیب اللہ، ہاتھ سے کمانے والا اللہ کا دوست ہے۔ تے اللہ ذات پاک حلال روزی چ برکت پاندا ہے۔ تے اللہ ذات پاک مالک دی روزی چ برکت عطا فرماوے، عمر دی جیندی کنک ہے۔ تے ایان تے میں تے اسی وڈھدے پئے آں محنت تے۔ سانوں جیہڑا ہے نا 2 من یا 2.5 من دانے دینے۔ کیوں جان؟ ہاں جی۔ دیکھ لا آپاں کتنی پاس لا لی توڑ تے۔ ہاں۔ اس بنے لو اسی بیٹھے ہاں تے ایں آگت کتب نوں اسی نا، ماشاءاللہ تن پاتھاں لائیاں نے، تن نہیں چار، چار پاتھاں اساں تناں جنیاں لائیاں نے۔ تے ہن اک پاتھ اسی ایں نوں لاؤں ہاں مشرق نوں، ابھردے نوں۔ تے کیوں جو ایتھے اس پاسے نا ڈریل جیہڑی نا ڈبل پھری ہوئی ہے، اس پاسے سکھنا کنک جمی ہوئی ہے، آئے پاسا سکھنا بڑا ہے۔ ہاں، اس دوبارہ دوبارہ پھیری ہے بھائی، وچ او کنک جھبڑ جھبڑ ڈگی۔ نہیں، او دوئی ودھ جاوے نا۔ او مڑ جو پاسے تے گھڑی پھیردے۔ ہاں، ڈبل ڈبل پھیردے سن تے پھیرے مڑ کنک تے بی وچ ودھ جاوے تاں۔ مڑ تاں کر کے اس پاسے ڈبل پھری ہوئی ہے۔ ہاں۔ تے لگی ہوئی کنک ہے بڑی۔ بڑی دیکھو نا، لگی ہوئی۔ اگاں داتری نہیں پئی جاندی۔ ایہہ جتھے زیادہ بی ہوسی، اوتھے بریک جما ہوندا، بریک ہوندا ہے۔ ہاں، تیلا بریک ہے، سٹی وی چھوٹی ہے، ویکھو نا۔ ایڈی ایڈی بریک جی ہوئی آ یار۔ ہاں، ڈبل پھیرنی نہیں چاہیدی۔ ہاں جی۔ ایہہ دھائیاں والی بھوئیں دے وچ نا اوویں ڈرل پھیر کے تے ایہہ عمرے نے کنک کرائی ہوئی ہے۔ تے تقریباً 10، 11 the time تو ہو گیا۔ دوپہر دے ٹائم نا 12، 1 وجے آپاں ریسٹ کرساں گھنٹہ۔ تے اس توں بعد مڑ اسی کنک وڈھساں۔ تے وڈھیندی تاں اصل دھپ وچ ہے، جیویں جیویں دھپ چڑھدی گئی، اوویں سوکھی ہوندی جاندی ہے۔ ویکھ۔ ہاں۔ تے ہتھ پیر جیہڑے نا، ویکھ۔ اکڑ جاندے۔ نہیں، نہیں، تمام ویورز ویکھ رہے ہوسن بھئی ہتھ پیر جیہڑے ہن۔ اے ویکھ، منہ وی کالا، ہتھ وی کالے، اللہ دا شکر ہے۔ کیوں جو کالے حلال اللہ دے پیارے۔ کالے اللہ نوں پیارے۔ کیوں جو ایہہ حلال روزی آپاں۔ کیوں یار؟ آپاں ایہہ حلال روزی کماندے پئے آں۔ تاں کر کے اللہ دا ذات پاک دا لکھ لکھ شکر ہے کہ اسی تقریباً ایہہ 2 کنالاں اسی نا ہور گھنٹے کو تائیں 2 کنالاں وڈھ جانیاں۔ تے بچے جیہڑے نے گھابرے کھڑے نے، کیوں جو پہلا دن نے۔ او ساہ کڈھ لگے۔ ہاں، کڈھ لو ساہ مائی۔ ریسٹ کر لو۔ توں ساہ کڈھ۔ میں نہیں ساہ کڈھنی، میں ہلے کوئی نہیں اٹھا۔ اچھا۔ پراں نوں، پراں نوں وڈھ، پراں نوں، تیلے نکھن لگے، پراں نوں وڈھ۔ پراں نوں ہو، چل پراں نوں۔ ایان چھیتی کر یار، مڑ آپاں کوئی گھنٹہ کو ریسٹ وی کرساں۔ ہاں جی۔ دوپہر دے ٹائم۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ ایہدے وچ گھٹا جیہا بڑا ہو گیا۔ ہالی راہ توں دور ہے، راہ نالوں زیادہ گھٹا ہو گیا۔ شیزان مائی اگاں اگے پاتھ لائے کے؟ ہاں، نال ہی ہے میرے۔ اچھا۔ ہاں جی۔ پاتھاں وڈھنیاں چاہیدیاں، پاتھاں نیڑے نیڑے نہیں، مڑ اکھی دے اُتے سٹیاں لگدیاں۔ ہن میں پاسا موڑ لیا۔ ایان، میں تیرے لئی آیا پاتھ لے کے۔ میں تیرے بھی گھر آئے گا مار رہی۔ آ ویکھ۔ ہن جیویں جیویں دھپ چڑھسی نا، اوویں سوکھی ہو جاسی کنک۔ آ ویکھ۔ چھیتی نال وڈھیندی جاندی۔ جتھے صاف ہوسی کنک، اوتھے صاف ہوسی، جتھے، اوتھے سوہنی وڈھیسی، ہیں؟ ہاں۔ جان کی آندا؟ ہاں، میں کہا اللہ نوں پیارے۔ گھٹا جیہا بڑا اڈیا کھڑا۔ اوئے۔ اے دیکھ، ہن مڈھوں بنھنے آں پچھے۔ ہاں، ٹائم کی ہو گیا؟ 12 وج گئے۔ 12 وج گئے؟ ہاں جی۔ چلو، جتی ٹور لا لئیے۔ ادھا گھنٹہ ہور۔ ابو جی، تو آکھیا 12 بجے گھر چلساں۔ ہاں۔ ہن توں پیا نا ادھا گھنٹہ ہور۔ یار، اج نا ہن دھپ لگی ہے نا کنک نوں۔ کنک دھپ دے وچ چنگی سوکھی وڈھیندی ہے۔ آ ویکھ ہن آ۔ یار، او ہاں۔ سارے چاہ شاہ پی آئیے، ہاں جی۔ گھروں آ جا۔ ہاں جی۔ کیوں فیضان میں؟ ہاں جی، ہاں جی۔ اے ریاڑ کردا یار، ضد کردا، گھنی کردا، کم تھوڑا کردا۔ آ ویکھ نا، تیرے نال دا بھرا تیرا سارا پکڑیا کھڑا، ساری اوہدی کنڈ پکڑی کھڑی۔ پر اے وی کدے بولیا؟ تینوں آکھیا 12 وجے وگ چلساں، 12 وجے چلو، 12 تاں وج لین دے۔ وج گئے۔ وج گئے؟ ہاں جی۔ دیکھیں یار۔ وج گئے نا جی۔ فیضان جھوٹ تے نہیں ماردا۔ 12 تے اُتے ٹائم ہوسی بھائی۔ ہاں؟ 12 تے اُتے ٹائم ہوسی۔ چل، آ تھبی کو لاہ لا، مڑ چلنے آں، مڑ چل کے ریسٹ کرنا ہے گھنٹہ اک۔ تے 1.5 کنال، دو تو وڈھ لیوں۔ ہاں، 2 کنال۔ 2 کنالاں پین۔ ہاں؟ 2 کنالاں پین۔ کیوں نہ بھائی مت ماری۔ 10 مرلے ادھے کھلوتے نے تے کنال کدے کھلوتے۔ ہاں، فیضان گھنی وڈھائی ہے تے ایان جیہڑا نا پانی ڈھوون تے رہیا ہے۔ تے آ ویکھے نا تیرے نال دا بھرا تیرے جیڈا۔ اسی ریاڑ بھلا کیتی ہے۔ چلو چلنے آں، تھبی کو وڈھ لا، مڑ چلنے آں، چل کے ریسٹ کرنے آں۔ تے ادوں جیہڑا نا پیشی کول جیہڑا نا 1:30، 2 بجے مڑ آ جساں چاہ چو پی کے۔ کیوں جی ہن او دوائی the time ہویا کھڑا ہے، تھکاوٹ جیہڑی نا او ہن چاہ نال لاہسی۔ ٹائٹ پتی والی چاہ پیساں تے لہٰذا ریسٹ کرساں۔ ہاں؟ ادھا گھنٹہ ریسٹ کرساں۔ نہیں، نہیں، گھنٹہ ریسٹ، گھنٹہ ریسٹ کرساں تے اس توں بعد مڑ 1:30، 2 بجے مڑ آ جساں۔ 1:30 بجے آساں۔ سواد ہن آیا کھڑا کھڑا وڈھن دا، ویکھیں۔ اے ویکھیں۔ اے بندہ مٹی گھٹے تے اے کالک توں ڈرے نا، مڑ توں ای وڈھیندی نا۔ اے دو تے بندہ کھا لے تے مڑ سال بہہ کے کھانی۔ سال بہہ کے کھانی۔ اے دانے دانے تے لکھا ہے کھانے والے کا نام۔ ایندے اس کنک نوں امیر وی کھانا، غریب وی کھانا، فقیر وی کھانا، ہر بندے، ہر جگہ، پوری دنیا تے کنک دی روٹی جیہڑی نا، اے کھائی دی اے۔ تے اللہ ذات پاک ہر نوں نصیب کرے۔ تے موسم چون اج بنیا کھڑا جیہڑا ہے نا، تے ہوا شوا اج گھلی کھڑی، اج زیادہ گرمی نہیں ہے۔ تاں کر کے پیندا سی کہ جیہڑی وڈھی جاوے اوہ چنگی۔ یا نا، ہاں۔ بوتل کدے دوئی؟ اپنے پئی۔ بوتلاں دوویں چا لا۔ ہاں۔ تے آ جا فیر چلیے۔ ہاں۔ تاتریاں وی چا لینا۔ آ جا۔ تاتریاں اتھے نہ کھادیاں۔ چلو، ادوں آ کے مڑ پیشی کول مڑ وڈھ لیساں 2 بجے۔ چلیے ابو جی ہن۔ آ جا چل۔ میں تھوڑی لاہ لواں۔ چل پر لاہ لا موٹر۔ کیوں ایان؟ ہاں جی۔ ہن آپاں دوویں اک چھٹی لانے آں مڑ۔ ہاں۔ اوہ دوپہر دی روٹی کھادی تے چاہ پیتی۔ تے نیستی چڑھدی اے کھانا کھادیاں توں بعد، تے فیضان نوں نیستی چڑھی، اوہ پکھا لگا ہویا سوں گیا۔ تے ایان تے میں جیہڑا نا اسی آ گئے آں دوویں جنے۔ ہاں جی۔ تے آہ نال مکئی کھڑی اے، تسی ویکھ رہے نے۔ ایڈی وڈی وڈی۔ مکئی والے پاسے دی ہوا اے۔ تے ایان نوں میں آکھیا بھئی ابدوں چھڈ دئیے، جدوں پہلے وڈھ گیا۔ تے ہوا دا رخ اس پاسوں ہویا کھڑا اے، اس بنے نوں بہہ گیا۔ تے ہن اسی دوبارہ کنک چ آ گئے آں۔ تے ایان تے میں وڈھنے آں تے مڑ اتنی دیر نوں ابو چک بنا دے۔ آ فیضان جیہڑا نا آ جا۔ ایتھوں ڈھاٹ تھوڑی جہی آرام نال وڈھیں۔ چک بنا دے۔ ہاں، ایتھوں چونڈے ڈگی ہوئی اے۔ ایتھوں آرام نال تھوڑی وڈھنی پؤ۔ ریڑو بارے جتھوں ٹھیک ہووے اکو جہی۔ ایہہ مڑ اکو جہی کر لساں۔ چلو، ایتھوں بمنے آپاں۔ بسم اللہ دی برکت۔ ہاں ایان۔ ہاں جی۔ آ جا ماہی، پانی پی لا۔ آ ویکھو۔ چونڈ جھٹی لا لئی اے۔ پگر لایا۔ پگر لوے تے تاں تے کنک وڈھیندی اے ماہی آ۔ ہاں جی۔ آ ہن ویکھ اتنی آپاں وڈھ لئی اے۔ ہاں۔ اللہ خیر سکھ رکھے، فیضان ہی آ جاندا۔ ہاں، پسینے نال ویکھ کپڑے سارے میرے تے بھج گئے۔ ہاں۔ سارے گلے ہو گئے کپڑے۔ پسینہ ہن لتھا کھڑا اے نا، تے ہن ہوا گھلدی پئی۔ تے ہن ویکھیں ٹھنڈا جسم سارا ہو جاسی تے کنک ویکھیں کرکدی اگاں اگاں۔ بعد داتری بھجائی چلنی تے اگاں اگاں وڈھیندی جاسی۔ اوئے ہوئے۔ ابو جی بس کر گئے۔ 5 وج گئے؟ ہاں۔ لے ایان بڑا گھابریا کھڑا اے۔ 4 وج کے 5 منٹ ہو گئے۔ 5 وج گئے۔ اچھا، 5 وج گئے؟ ہاں۔ چلو ہن باقی تے صبح وڈھ لساں۔ تے میرے وڈھ وڈھ کے نا دماغ گھما چھوڑیا۔ نہیں، محنت بڑی کیتی، بڑی اوکھی محنت اے۔ ایہہ ایتھے کھجل خوار ہوندا۔ ہتھ کالے ہو گئے۔ تے اج کپڑے تسی ویہندے پئے نے، سارے گلے ہو گئے۔ حالانکہ موسم تھوڑا جیہا ٹھنڈا ہا، ہوا شوا چلی۔ بس۔ چلو بس کری، 5 وج گئے۔ تے 3 کنال آپاں وڈھ لئیوں سی نا۔ ہاں، 15 کو مرلے آ او کھڑے نے۔ ہاں، تے 5 کو مرلے آ کھڑے نے۔ ایہہ صبح ساندرے ساندرے جیہڑا اے نا آپاں وڈھ لساں۔ آہو، اج دا ولاگ ایتھے ہی کرنا ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔ اللہ نگہبان۔